السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال اے؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے۔ لہندے پنجاب تے چڑھدے پنجاب۔ اک مختصر جیہی ویڈیو بنان لگا فیصل کمبوہ واسطے کہ فیصل کمبوہ نوں اللہ تعالیٰ نے عزت دتی، بے پناہ عزت دتی آ۔ کہندے نیں کہ جدوں انسان نوں عزت ملے، رتبہ ملے، مقام ملے تے اس دنیا دے اتے اوہ قدم جیہڑا نا پھونک پھونک کے رکھنا چاہیدا کہ اللہ تعالیٰ نے عزت دتی، فیر اس دنیا تے رہن والے لوکاں نے جیہڑی اے نا اوہ عزت دتی ہیگی۔ تے ویڈیو بنا رہے سیگے تے عبدالرحیم جیہڑا نا سلپ ہو گیا تے ایہہ جی کڈھ لیا عبدالرحیم نوں۔ اچھا جی، بیٹا اے میرا ماشاءاللہ عبدالرحیم تے جیہڑا اپنے نال ہیگا ولیج دی بیوٹی دیکھدا پیا ہیگا۔ اگے بات ایہہ ہیگا، فیصل کمبوہ جیہڑا نا اوہ ٹک ٹاک دے اتے بہت زیادہ وائرل، غریب کر کے لوکاں نے اوہنوں بہت زیادہ سپورٹ کیتی۔ تے اوہنے ایہہ کہیا سی کہ اسی لوکاں دے چک کے نہیں مشہور ہوئے، اسی اپنی محنت تے گئے ہاں۔ بے شک تسی اپنی محنت تے گئے، چک کے نہیں مشہور ہوئے، لیکن سپورٹ تہانوں ایہناں لوکاں نے کیتی اے۔ انکل جی جا رہے نیں وچ، اوہ آ گئے سی، اوہناں دی تھوڑی جیہی امداد کیتی اے۔ تے فیر ہن اگے جیہڑا نا ویڈیو نوں بڑھاندے ہیگے آں۔ تے ایہہ دیکھو، انسان جیہڑا نا ایہہ اس طرح جدوں اپنی زندگی دی طرف چلا جاندا اے، یعنی کہ بڑھاپے دی طرف، تے ایہہ حالت ہو جاندی۔ اللہ تعالیٰ ایہناں نوں صحت دیوے۔ ایہناں دا تھوڑا تعاون کیتا ہیگا، جیہڑا کہ میں ویڈیو چ نہیں دکھایا۔ اوہ بہت بری گل ہوندی اے کہ کسے the help کر کے نا تے اوہنوں دکھاؤ، اوہدا چہرہ دکھاؤ تے فیر اگلا شاید دل چ کی سوچدا ہوئے گا، اوہدے دل دے اتے کی لہندی چڑھدی ہوئے گی۔ تے ودھدے آں فیصل کمبوہ دی گل ول کہ اللہ تعالیٰ ایہناں نوں بے پناہ عزت دتی، لیکن یار توں اس عزت نوں سنبھال تے سہی، کوشش کر اپنے والدین دی عزت رکھ، اپنے اس معاشرے دے وچ اوہناں لوکاں دی عزت رکھ جنہاں نے تینوں سپورٹ کیتا ہیگا۔ ہن اج کل جی اوہ پے گیا کڑیاں دے چکراں چ، کدی اس کڑی نال ٹک ٹاک، کدی اس کڑی نال کوئی ٹک ٹاک، ایہو جیہیاں مطلب لاتعداد چیزاں جیہڑیاں نا اوہ کردا پیا ہیگا۔ سو اوہنوں چاہیدا کہ میں یار اس طرح نہ کراں، لڑکیاں دے چکر چ نہ پواں۔ دیکھو، کچھ لوک، رجب بٹ، اوہدی پوری ٹیم اس چکر چ پئی، فنا ہو گئی۔ ڈکی بھائی نے برا کم کیتا جوئے دا، اوہدے وچ پھسیا تے جیل دیاں سلاخاں پچھے چلا گیا۔ لیکن جدوں انسان کول پیسہ آ جاوے، انسان اپنا ماضی نہ بھلے، اپنے معاشرے دے اوہناں لوکاں نوں نہ بھلے، اپنے والدین نوں نہ بھلے۔ ایہہ کڑیاں آنیاں جانیاں چیز نیں، ایہہ غلط کاریاں، ایہہ چیزاں، ایہہ کڑیاں دے نال ٹک ٹاک بنانی، سو ایہدے نال تہانوں کدی نہیں ترقی مل سکدی۔ ترقی مل سکدی اے، اللہ تعالیٰ نے تینوں پیسہ دتا اے، اس پیسے نوں سنبھال، کچھ غریب دی سپورٹ کر، کوئی اللہ دی راہ تے لا، تے انشاءاللہ رستے تیرے لئی ہور آسانیاں پیدا ہون گیاں۔ اسی تنقید صرف اس لئی کر رہے کہ یار توں اچھا بچہ ہیگا، توں غریب گھر دا ہیگا، تینوں اللہ تعالیٰ نے بے پناہ عزت دتی اے۔ اج لوک تیرے پچھے، وڈے وڈے ٹک ٹاکر جیہڑے موٹر ڈوگر والے یا ہور وڈے وڈے ٹک ٹاکر تیرے پچھے، اوہ لڑکیاں جنہاں دے ملین چ فالوور نیں، اوہ تیرے پچھے پھردیاں پئیاں نیں۔ تے اس عزت نوں ویرے سنبھال، تے اک دفعہ تیری عزت چلی گئی تے مڑ کے تینوں کدی نہیں ملنی ہیگی۔ تے نال نال ایہدا ویو وی چیک کرو، تے ماشاءاللہ عبدالرحیم نوں وی چیک کرو، انجوائے کردا پیا ہیگا اس ویو نوں۔ تے سانوں دیو اجازت، اللہ نگہبان۔